قابل توجہ جناب شاعر محمد غلام مجتبیٰ اور بندہ نشید ظفر علی گروپ. غلام مجتبیٰ صاحب کا لکھا ہوا کلام آپ کی نظر کروں گا، امید کروں گا کہ آپ دوستوں کو پسند آئے گا. کہندے نے پریم پریت دا پانی جس نو لگ جائے، ہائے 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 ہائے، پریم پریت دا پانی جس نو لگ جائے وہ تے بوٹا پھر کدی بھی سکدا نہیں. پریم پریت دا پانی جس نو لگ جائے وہ تے بوٹا پھر کدی بھی سکدا نہیں. این الحق دے راہ جڑا چل پوے روکے پیا ابلیس تو رکدا نہیں. راز اس کا کبھی بھی فاش نہیں ہو سکتا، پردہ کسی دے عیباں تو جو چکدا نہیں. تو شاید کہنا تقدیر دے تیر دا نشانہ پکا ہوتا. ہائے ہائے قابل توجہ جناب، تقدیر دے تیر دا نشانہ پکا ہوتا. ہواواں نال کبھی اگدے نہیں تے کنارے نہر دے اتنے مر تریا جاتا. روے خودی اندر جو کبھی جگدا نہیں تے پہنی لوڑ شراب دی متبا نہیں مینوں، پہنی لوڑ شراب دی متبا نہیں مینوں. نشہ سوہنے حبیب دے نام دا آئی مکدا ہی نہیں. صلو علی الحبیب. شاعر لکھتا ہے کدی ڈونگی سوچ کر کے پتہ لگی، کدی ڈونگی سوچ کر کے پتہ لگی کیوں آئے ہیں کس نے ٹورے آئی، کیوں آیا ہے کس نے ٹورے آئی. تے جنت جہنم دا سامان ہی سب تھے. کدی ادھر بھی ذرا دھیان دوڑیا ہی تے مالک نے ہر نعمت کر تینوں عطا چھڈی. تو کی اس تے لئی بندیا جوڑیا ہی تے حی علی الصلاۃ دی صدا نو بھول گیا ہے. حی علی الصلاۃ دی صداواں نو بھول گیا ہے. وہ دنیا داری دے ول موڑیا ہی تو ظلم و ستم کر کے بھی تو منیا نہیں. کسے خون غریباں دا تو نچوڑیا ہی. تو مننا من مجتبی تینوں پوچھنا ہی نہیں. کرامن کاتبین نے سب کچھ لکھ چھوڑیا ہی. تے رب نے آدم نو کڈ جنت وچوں توڑیا زمین اتے. قابل توجہ، رب نے آدم نو کڈ جنت وچوں توڑیا ہی. جان دسیا ہی وچوں پیدا لکھن انسان ہو سن. اگ تے پتا بھی پوجا بھی کرن گے اگے انہاں وچوں. عبادت لئی بھی پیدا آدم وچوں ہی مسلمان ہو سن. تے جس تے جتھے ماں باپ ہوے اوتھے ہی اولاد پلے، جتھے ماں باپ ہوے اوتھے ہی اولاد پلے. جا کے پال دنیا اتے سارے اتنے ہی امتحان ہو سن. تے جڑے بن گئے تیرے لے آواں گا پھر جنت وچ، جڑے بن گئے تیرے لے آواں گا پھر جنت. تے جہنم ساڑ دیواں گا جڑے منافق بے ایمان ہو سن. تے روز حساب کوئی عذر کسے دا مول نہیں چل سکنا. بے بس انہاں دے ہاتھ پیر کون زبان ہو سن. مجتبی اساں آدم زاد ہو کے آدم ہور ہو گے. مجتبی اساں آدم زاد ہو کے آدم ہور ہو گے. کیویں ساڈے تے راضی رب رحمان ہو سی. تھینک یو جناب. قابل توجہ اکھاں والے پہلی نظر ہی تک لیندے، اکھاں والے پہلی نظر تک لیندے. ہر رنگ وچ مولا دے رنگ ہوندے. تے اطیع اللہ و اطیع الرسول دے جنہاں عمل کیتے اصل وہی مولا دے ملنگ ہوندے. تے اپنی موج ہی مست او رہندے کرتے مول نہ کسے نو تنگ ہوندے. تے رٹھے رب نو کیویں منائی جاندا مجتبی. غلام مجتبی فرام خان نمبر 12 کے لکھے ہوئے شعر دوستوں کی نظر کر رہا ہوں. کہتے ہیں رٹھے رب نو کیویں منایا جاندا. او جان دے سارے ڈنگ ہوندے. شریعت دی حد تو جڑا نکل جاوے. قابل توجہ جناب، شریعت دی حد تو جڑا نکل جاوے ماڑے انہاں دے کرن سنگ ہوندے. مجتبی ولی نہیں انہاں نو تسلیم کردا جو چھکن چرخ تے پیندے پنگ ہوندے. جناب شاعر لکھتا پہلی شرط ہی محبت دی ادب ہوندا. پہلی شرط ہی محبت دی ادب ہوندا. جڑا ہوئے بے حیا ولی نہیں ہو سکتا. تے حکم نماز دا اے قرآن دے وچ آیا. حکم نماز دا اے قرآن دے وچ آیا.
پھر بھی نہ کرے ادا ولی نہیں ہو سکتا تے بنتے خوا دی عزت و احترام جڑا نہیں کرتا ہائے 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 بنتے ہوا دی عزت و احترام جو نہیں کرتا نہ اپنا کرے دل صاف ولی نہیں ہو سکتا تے خالی جولی ولی اللہ دے بر دے کہتے نا ولی اللہ دے بر دے نہیں تے کردی پردہ پیشی کی ہویا جی دنیا اتوں ٹرگے نال خاموشی تے کہتے نے خالی جولی ولی اللہ دے بر دے جڑا جولی لٹاوے لوے لٹا ولی نہیں ہو سکتا تے اللہ رسول کی محبت وچ نہ آئے اترو اللہ رسول کی محبت وچ نہ آئے اترو ایسا ہویا جس دل گمراہ ولی نہیں ہو سکتا تے تمیز دھاگے دے پھوکا میں دوبارہ پیا مارے ولی ایک کامل اور اج دے اے گلیاں دے اور پیسہ دے بجاری انہوں نے فرق شاید کہہ رہا کہ تمیز دھاگے دے پھوکا مجتبا پیا مارے پھر بھی نہ ہو شفا ولی نہیں ہو سکتا. تھینک یو فار لسننگ.